لوگوں کو قرضوں دی وصیت کر کے جاؤ، کیونکہ قرضہ شہید نو معاف نہیں، قرضہ اللہ دے رستے دے اندر جان قربان کر دین والے نو معاف نہیں، شہید دے سارے گناہ اللہ معاف کر دیندا، قرضہ معاف نہیں کردا۔ لہذا میں گزارش کراں گا اپنی اولاد نو قرضے دی وصیت کر کے جاؤ۔ اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ انتہائی قابل احترام حضرت سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق نال تساں احباب دے سامنے وصیت دی تعریف اور وصیت دی اہمیت اور ضرورت، اور پھر وصیت دیاں اقسام اور وصیت دیاں اقسام وچوں پہلی قسم اپنی اولاد نو نیکی دی، تقوی دی، اللہ تعالیٰ دی توحید دی وصیت کرنا، اس حوالے نال چند گزارشات پیش کرن دی سعادت حاصل ہوئی۔ تین باتاں، پہلی قسم وصیت دی جو کہ دین دی وصیت ہے، توحید دی وصیت ہے، اس حوالے نال اللہ دی توفیق نال بیان ہوئیاں۔ دو باتاں قرآن کریم وچوں اور ایک بات نبی علیہ السلام دی حدیث وچوں۔ قرآن کریم وچوں پہلی وصیت جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی تساں احباب دے سامنے میں اللہ دی توفیق نال پیش کی تھی کہ انہاں اپنی اولاد نو وصیت کی تھی وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ، کہ میری وصیت ہے تو انہوں ساری زندگی اللہ دے فرما بردار تے تابعدار بن کے رہنا ہے، موت بھی آوے تو اڈے ہوتے تے اسلام اور مسلمان ہون دی صورت دے اندر آوے۔ دوسری وصیت بھی اللہ تعالیٰ دی پاک کتاب قرآن مجید وچوں سیدنا حضرت یعقوب علیہ السلام دی اپنی اولاد نو جو وصیت سی او میں تساں احباب دے سامنے اللہ دی توفیق نال پیش کی تھی۔ حضرت یعقوب علیہ السلام نے اپنی اولاد نو اپنی وفات دے وقت، اپنی موت دے وقت وصیت کی سی، پوچھیا سی، سوال کیتا سی، میرے پترو ما تعبدون من بعدی، تسی میرے بعد کس دی عبادت کرو؟ انہاں آکھیا ابا جان اسی تہاڈے اور تہاڈے بابا ابراہیم، اسماعیل، اسحاق، ابا و اجداد جو تہاڈے نے انہاں دا جڑا الہ سی الہ واحدہ، اس اکیلے الہ دی عبادت کرا۔ وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ، اور اسی ساری زندگی اس اللہ دے فرما بردار اور تابعدار بن کے رہا۔ تیسری وصیت نبی علیہ السلام دی حدیث وچوں میں تواڈے سامنے پیش کیتی سی۔ جناب نوح علیہ السلام نے، ایک تے انہاں دا بیٹا سی جڑا طوفان نوح دے اندر غرق ہو گیا، تباہ اور برباد ہو گیا،
ایک انہاں دا بیٹا جڑا انہاں دا فرما بردار اور تابعدار سی، انہاں اپنے اس فرما بردار بیٹے نو نصیحت کیتی سی، وصیت کیتی سی، او وصیت اپنی موت اور وفات تو پہلے کیتی سی۔ نبی علیہ السلام نے اپنی حدیث سے اس دا ذکر فرمایا، 4 وصیتاں کیتیاں سی، 2 چیزاں دا حکم دیتا سی اور 2 چیزاں تو روکیا سی۔ پہلی چیز جس دا حکم دیتا سی وہ لا الہ الا اللہ، اور لا الہ الا اللہ دے 2 فائدے دسے سے۔ پہلا فائدہ کہ 7 زمیناں اور 7 آسمان انہاں دے سارے خزانے مل جان، ترکڑی دے ترازو وچ انہاں نو ایک سائڈ تے، ایک ترکڑی تے ترازو دے پلڑے دی ایک سائڈ تے رکھیا جائے اور دوسرے پلڑے وچ لا الہ الا اللہ ہوئے۔ 7 زمین اور آسمان دے خزانے مل کے بھی لا الہ الا اللہ، اللہ دی توحید والے اس کلمے دا مقابلہ نہیں کر سکتے۔ دوسرا فائدہ، جناب نوح علیہ السلام نے اپنے بیٹے نو اس لا الہ الا اللہ دی طاقت دسی، ایک تے وزن ہے ایک طاقت۔ کیا طاقت ہے؟ بیٹا۔ 7 زمین اور 7 آسمان، یہ سارا کچھ انہاں دا ملبہ، انہاں دے خزانے مل کے ایک دیوار بن جان، اور لا الہ الا اللہ دی طاقت اس دیوار نو گراوے تے لا الہ الا اللہ چ اتنی بڑی طاقت موجود ہے، اللہ دی توحید وچ اتنی بڑی طاقت موجود ہے کہ یہ پوری دیوار ریزہ ریزہ ہو جائے۔ کیڑی دیوار؟ جڑی 7 آسماناں تے 7 زمیناں نال رل کے بنے۔ دوسرا حکم انہاں دیتا سی، وصیت کیتی سی، سبحان اللہ و بحمدہ، بیٹا اس چیز نو پڑھدا رہی۔ کیوں؟ کیونکہ اللہ دی مخلوق جتنی بھی اللہ دی زمین تے اللہ دے آسماناں اندر جتنیاں بھی اللہ دی مخلوقاں نے، ساریاں مخلوقاں دا ورد جڑا او سبحان اللہ و بحمدہ۔ اور ادا دوسرا فائدہ انہاں دسیا سی، وَبِهَا يُرْزَقُ كُلَّ شَيْءٍ وَبِهَا يُرْزَقُ الْخَلْقَ۔ اللہ پاک اپنی زمین اور آسمان دے اندر جتنیاں بھی مخلوقات نے، انہاں ساریاں مخلوقات کو اللہ جڑا رزق دیندا ہے نا، رزق روزی دیندا ہے، او اللہ سبحان اللہ و بحمدہ دے ذریعے دیندا ہے۔ تسی بھی چاہندے ہو اللہ تواڈے رزق روزی برکت دے تو سبحان اللہ و بحمدہ پڑھیا کرو، اللہ تواڈے رزق روزی برکت عطا فرمائے۔ تے 2 چیزاں تو انہاں منع کیتا سی، یعنی شرک، ایک پتر شرک نہیں کرنا، تے دوسری وصیت ایک کی سی جیڑی چیز منع کیتا سی، فرمایا والکبر، میرا پتر تکبر بھی نہ کرے۔ تکبر اللہ پاک دی خوبی اور صفت ہے، یہ پچھلے جمعہ دا خلاصہ۔ آج دے جمعے اندر میں تساں آپ دے سامنے سورہ لقمان، اللہ تعالیٰ دی پاک کتاب قرآن مجید دی سورۃ لقمان جو 21ویں پارے دے اندر ہے، اس دی غالباً آیت نمبر 13 تساں آپ دے سامنے تلاوت کیتی ہے، جس دے اندر اللہ رب العالمین نے، مالک کریم نے جناب لقمان دیاں، حکیم لقمان دیاں کیتیاں گئیاں وصیتاں اپنے بیٹے نو اللہ پاک نے انہاں دا ذکر فرمایا۔ یہ لقمان کون سی؟ میں مختصر جی ایک تعارف تساں آپ دے سامنے پیش کر دیں۔ جناب لقمان دے بارے مفسرین دیاں مختلف آران ہیں۔ بعض نے لکھیا کہ یہ جناب حضرت ایوب علیہ السلام دے بھانجے سن، بعض نے لکھیا کہ نہیں جناب ایوب علیہ السلام دے خالہ زاد بھائی سن، بعض نے لکھیا کہ حضرت داؤد علیہ السلام دے آن تو پہلے اے اپنی قوم نو فتوے دیندے ہوندے سن، یعنی اللہ نے انہاں علم دیتا سی، اس علم دے ذریعے اے اپنی قوم دے لوگاں نو فتوے دیندے ہوندے سن۔ جدوں جناب داؤد علیہ السلام نے آ کے اپنی نبوت دا اعلان فرمایا تو اس وقت جناب لقمان نے انہاں دی تابعداری کیتی، انہاں کو علم حاصل کیتا اور فتوے دینے بند کر دیتے، رک گئے۔ بعض نے لکھیا کہ انہاں دا پیشہ ترخان سی، بعض نے لکھیا کہ نہیں یہ درزی سن، مختلف، اور بعض نے لکھیا مفسرین نے کہ اے چرواہے سن، اور بعض نے لکھیا کہ 1000 سال انہاں عمر پائی اللہ دی زمین، اور بعض مفسرین کہندے نے کہ یہ نبی سن۔ لیکن جو حقیقت بات جس حد تک میں تحقیق کیتی، اپنے اساتذہ کرام کو پوچھیا اور جو چھان بین کیتی، احادیث نو دیگر قرائن نو دیکھیا، تو ایسی کوئی صحیح حدیث وچوں بات نہیں ملتی کہ یہ اللہ دے نبی سن، ایسی کوئی بات نہیں ملتی۔ تو بات یہ ہے کہ اے اللہ دے نیک سالے بندے سن، علم اور حکمت اللہ پاک نے انہوں عطا فرمایا سی،
اس علم اور حکمت دی شان سی کہ اللہ پاک نے اس حکمت دا ذکر اپنی پاک کتاب قرآن مجید دے اندر کیتا۔ نبی علیہ السلام جس وقت عرب دی دھرتی تے اعلان نبوت فرمایا، اس وقت عرب دی دھرتی دے اوتے جناب لقمان، حکیم لقمان دے قصے واقعات مشہور سن۔ وقت دے جڑے شعراء سن او جناب حکیم لقمان دے ان وصیتاں نو، انہاں نصیحتاں نو اپنی شاعری وچ بھی بیان کردے سن۔ اللہ رب العالمین نے جو انہاں دیاں صحیح اصل جو کائنات واسطے بہترین وصیتاں سن، انہاں نو اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن مجید وچ بیان کیتا، نبی علیہ السلام دے سینہ پاک تے نازل فرمایا۔ اللہ رب العالمین نے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل فرمایا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ دے سامنے، اپنی امت دے سامنے اس نو واضح کیتا۔ وہ کیا نصیحتاں سن؟ پیچھے تسی سن چکے ہو، 3 نبیاں دی وصیت اپنی اولاد نو۔ وہ کیا وصیت سی؟ دین دی وصیت، مال دی کوئی وصیت نہیں، دین دی وصیت، نیکی دی وصیت، تقوی دی وصیت۔ ہن جناب لقمان دی وصیت تے ذرا غور کرو۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر، نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا، اور قرآن کریم دے اندر اللہ پاک نے جناب لقمان دیاں وصیتاں دا ذکر فرمایا۔ اپنے بیٹے نو وصیت کرن لگے، پہلی وصیت کیا ہے؟ اللہ فرماندا ہے وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ حضرت جناب لقمان نے اپنے بیٹے نو پہلی جو وصیت کی تھی، وہ وصیت کیا ہے؟ یا بنیا، اے میرے پیارے بیٹے، اے میرے معصوم بال، اے میرے چھوٹے بیٹے، یا بنیا، اے میرے لاڈلے بیٹے، اے میرے معصوم بال، لا تشرک باللہ، اپنی پوری زندگی دے اندر کدی بھی اللہ دی ذات دے نال شرک نہ کری، اللہ دی توحید دے معاملے دے اندر شرک نہ آن دیویں، اللہ پاک دی ذات دے نال کسے نو شریک نہ ٹھہراویں، اللہ دی صفات دے اندر کسے اور نو شریک نہ کری۔ لا تشرک باللہ، اے میرا پیارا بیٹا شرک نہ کری، کیونکہ ان الشرک لظلم عظیم۔ اللہ دی زمین تے بڑے بڑے ظلم نے، لیکن سب تو بڑا ظلم شرک ہے۔ اللہ دی صفات، اللہ دے اختیارات، اللہ پاک دے کمالات کسے اور دے اندر تسلیم کرنا، اللہ دے اختیارات دے اندر کسے اور نو بھی حصہ دار مننا، اے شرک ہے۔ اس شرک نو نہ کری۔ اور ہر دور دا شرک لوگوں وکھرا ہوندا ہے۔ اس دور دا شرک بتاں دی پوجا کرنا، اس دور دا شرک بتاں نو سجدے کرنا۔ اج دے دور دے اندر بھی اگرچہ شرک موجود ہے، لیکن مسلماناں دے اندر بھی کئی قسم دے شرک آ چکے۔ قبراں نو سجدہ گاہ بنا لیا مسلماناں نے، قبراں دے اوتے سجدہ ریز ہو چکے۔ کوئی ڈھیری نہیں جڑی ڈھیری دے اوتے مسلمان سجدہ ریز نہ ہو رہے ہون، کوئی دربار ایسا نہیں جڑے دربار تے مسلمان سجدے نہ کر رہے ہون۔ سارے نبیاں دی اپنی قوم نو یہ ہوئی وصیت سی، لوگوں اللہ دی زمین تے رہ کے اللہ دی ذات دے نال کسے نو شریک نہ ٹھہرایا جائے۔ سارے نبیاں دی دعوت اللہ دی توحید دی دعوت سی۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پتراں نو وصیت کی تھی تے اللہ دی تابعداری دی وصیت کی تھی ہے۔ جناب یعقوب علیہ السلام نے اپنے پتراں نو وصیت کی تھی ہے تے اللہ دی توحید دی وصیت کی تھی ہے۔ حضرت جناب سیدنا نوح علیہ السلام نے اپنے پتراں نو، اپنے بیٹے نو وصیت کی تھی ہے تے اللہ دی توحید دی وصیت کی تھی ہے تے شرک تو بچن دی وصیت کی تھی ہے۔ جناب لقمان نے بھی اپنے بیٹے نو وصیت کی تھی ہے تے اے ہوئی وصیت ہے یا بنیا لا تشرک باللہ، اللہ دی زمین تے شرک نہ کری۔ تے نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک دا وقت قریب ہے، لوگوں موت پاک دا وقت
قریب لب تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زبان مبارک وچوں کیا ارشاد فرما رہے ہیں لعن اللہ الیہود والنصارى اللہ لعنت کرے یہودیوں تے اللہ لعنت کرے عیسائیوں تے کیوں اتخذوا قبور انبیائہم مساجدا انہاں نبیاں دیاں قبراں نو سجدہ دا بنا لے نبیاں دیاں قبراں تے سجدہ کرنے والے یہودی تے عیسائی اللہ دے نبی انہاں تے لعنت فرما رہے سن جیڑا نبیاں دیاں قبراں تے سجدہ کرے اللہ دے نبی انہاں تے لعنت فرمان تے جیڑا ولیاں دیاں قبراں تے سجدہ کرے انہاں دا کیا حال ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سارے نبیاں دی پہلی دعوت کیا ہے دعوت توحید دعوت توحید خوش ہویا کرو اللہ دی شان سن کے اللہ پاک دی توحید دا ذکر سن کے مومن دے سینے ٹھنڈ پئی دی شرک دی مذمت سن کے شرک نال نفرت اے مومن دے سینے نو کھول دے مومن دے سینے چ شرک نہیں آ سکتا شرک نہیں کرنا ہر نبی دی یہ دعوت شرک نہیں کرنا اور اللہ نے قرآن کریم میں سارے گناہ اللہ نے فرمایا معاف کر دیں گا شرک معاف نہیں کرا گا شرک معاف نہیں کرا گا نبی علیہ السلام نے اپنے یار حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ نے وصیت کی تھی کیا جناب ابو درداء خود بیان فرماندے نے اوصانی خلیلی اللہ تشرک باللہ او میرا یار ابو درداء میں تینوں وصیت کر رہا ہوں اللہ تشرک باللہ اللہ دی ذات نال شرک نہ کریں ان قطعت و حرکتا او میرا یار ابو درداء اگر تیرے ٹکڑے ٹکڑے کر دیتے جان تیرے جسم دے ٹوٹے ٹوٹے کر دیتے جان و حرکتا یا تینوں اٹھا کے کسے بلدے ہوئے گرم کڑا دے اندر سٹ دیتا جائے یا اگ دے کسے شولے تے سٹ دیتا جائے او میرا یار ابو درداء ٹکڑے ٹکڑے ہونا جسم برداشت کر لیں اگ وچ جلنا برداشت کر لیں میرا یار ابو درداء اللہ دی ذات دے نال کسے نو شریک کرنا برداشت نہ کری شرک نہ کریں ساڈے دور دا شرک وکھرا شرک ہے ایڈی وڈی کوٹھی بنا کے اتے ہانڈی مودی کر دیندے ہانڈی بچا رہی ہے نظر بد گڈی لے کے تھلے ڈتر بن لیا کالی ٹاکی بن لی اے ایکسیڈنٹ تو بچ رہے ہیں کئی گڈیاں ویکھیاں نے چھتر بھی بنیا سی تے پٹھی بھی ہوئی پئی کئی گڈیاں ویکھیاں نے کالی ٹاکی بھی بنی سی تے الٹی بھی ہوئی پئی نہراں وچ رڑن ڈیاں سن محترم سامعین کرام ہے شرک ہے اور اس چیز تو بچو توہم پرستی فال نکالنے لوگوں نے اپنے ہاتھ دیاں انگلیاں وکھانیاں ویکھو جی فلانی جگہ تے شادی راس آئے گی کہ نہیں فلانا کاروبار راس آئے گا کہ نہیں منگل والے دن شادی نہیں کرنی منگل دا دن صحیح نہیں ہوندا میں اپنی تاریخ پیدائش دسیے مینوں دسیا میرے حضرت نے کہ تو فلانا کاروبار شروع نہ کریں تینوں کاروبار ایک کاروبار تینوں راس نہیں بلکہ ایڈی توہم پرستی اور ایڈا شرک انہاں لوگاں نے پھیلا دیتا انہاں ملاواں نے تاجر ملا جنہاں نوں دولت دے حواری تے دولت تے پیسے دے لالچی ملا انہاں اتنا پھیلا دیتا فلانا وظیفہ نہ کریں فلانا وظیفہ تیرے لئی بھاری ہے آندنے کہ نہیں آندنے ایک بندہ آیا میرے کول میں اس نے کہا بھئی آندا جی غماں تو ٹینشناں تو پریشانیاں تو بچن دا وظیفہ دسو میں کہ درود شریف کثرت نال پڑھیا کرو نے کہ نہ کاری سب کو اور وظیفہ دسو میں کیوں وجہ آندا ہے مینوں حضرت نے آکھے اے درود شریف تیرے لئی وزنی ہے اے نہ پڑھی بھاری ہے بدبخت ہو حضرت بدبخت ہو حضرت جڑا تانوں انہاں چیزاں تو روک دے اے جی چھلے والا گھر ہے عورتاں بیٹھیاں نے تشریف فرما نے میریاں ماواں بہناں چھلے والے گھر نہیں جانا جی ادھر نہیں جانا کیوں جی اے نظر لگ جاندی ہے ادھر نہیں جانا جی اینو متھے نہیں لانا جی فلانے گھر نہیں جانا جی اے نقصان ہوندا ہے او بیماری لگ گئی او بیماری لگ گئی اے پچھلے ہفتے دی بات ہے میں اپنے گھر گیا اوتے کافی سارے ساڈی برادری دے بزرگ بیٹھے ہوئے ایویں گفتگو ہون لگ پئی ساڈی برادری دا ایک بزرگ ہے اونے آپریشن کروایا زخم او ود گیا ٹھیک نہیں ہویا ہن اوتھے بزرگ سیانے سیانے بزرگ نمازی پرہیزگار بزرگ پتہ کی آندے نے اصل وچ مسئلہ اے ہویا ہے اینے اپنا زخم آپ ودا بیٹھا کیویں ودا بیٹھا بھائی کچھ آکھن بھئی نہیں ڈاکٹراں نے کول غلطی ہوئی آپریشن سے آکھن نا مسئلہ نہیں آپریشن صحیح ہو گیا سی اصل وچ مسئلہ اے ہویا ہے اے کسے ایسے بندے نو ملے ہے جے دے اوتے غسل فرض سی
اس بندے دے متھے لگا ہے، او بندہ انہوں ملنا ہے جے دے اتے غسل فرض سی، لہذا جے دے اتے غسل فرض ہوئے، طہارت نہ ہوئے، پاکی نہ ہوئے، جس بندے دی زخم والے بندے نو ملے او دا زخم پھٹ جاندا ہے، او دا زخم ود جاندا ہے، زخم ٹھیک نہیں ہوندا۔ ہن او بندہ لبو جڑا بندہ بغیر غسل دے آیا سی تے او دا لعاب دے زخم تے لگاؤ، پھر زخم ٹھیک ہوئے گا۔ اے عقیدہ ہے مسلماناں دا، اے نظریہ ہے مسلماناں دا۔ اور نفع دا مالک کون ہے؟ اللہ۔ نقصان دا مالک کون ہے؟ اللہ۔ ایک کیسا گھٹیا عقیدہ ہے، فلانی آیت تو نہیں پڑھنی، آیت تیرے واسطے وزنی اور بھاری ہے، سفر دے مہینے دے اندر شادی نہیں کرنی، کاروبار نہیں کرنا، کوئی معاہدہ نہیں کرنا، کوئی ایسا عمل نہیں کرنا۔ کیوں؟ کیونکہ سفر دا مہینہ منحوس ہوتا ہے۔ یقین منو کیڑے کیڑے مسئلے بیان کریے، لوگ سفر دے مہینے دے اندر اپنی بیوی دے قریب نہیں جاندے، اولاد جمی تے منحوس اولاد جمے گی۔ کیسی تباہی ہے؟ اے مسلمان نے انہوں نے عقیدہ کیا فرمایا؟ لا تشرک باللہ، میرا پیارا بیٹا اللہ دی ذات دے نال شرک نہ کری، نفع دا مالک اللہ نو من، نقصان دا مالک اللہ نو من، صحت دین والا اللہ ہے، بیماریاں نو ڈالن والا اللہ ہے، موت تے حیات دا مالک اللہ ہے۔ میں پھر تنوں گزارش کر رہا لوگوں، توحید دی روح نو سمجھو، صرف لا الہ الا اللہ پڑھ لینا کافی نہیں، بلکہ لا الہ الا اللہ دے مطابق اپنا عقیدہ بھی بنانا ضروری ہے، اپنا نظریہ تے اپنی فکر بھی بنانا ضروری ہے۔ لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ میرا بیٹا اللہ دی ذات دے نال شرک نہ کری، کیونکہ شرک کرنا بہت بڑا ظلم ہے۔ میں تے محبت تے پیار دا پیغام دیاں گا، اوے مومن توحید والا مسئلہ پکا، ایک کولو منگ سارے ایک نو جھکا، مومن توحید والا مسئلہ پکا۔ جے تو مومن ہے تے توحید تے ایمان رکھ، مومن توحید والا مسئلہ پکا، ایک کولو منگ سارے ایک نو جھکا، مومن توحید والا مسئلہ پکا، ایک کولو منگ سارے ایک نو جھکا، ایک کولو منگ سارے ایک نو جھکا۔ کون کے مولا کائنات نو بنایا ہے، کون کے مولا کائنات نو بنایا ہے، تھما دے بغیر آسمان نو کھڑایا ہے، تھما دے بغیر آسمان نو کھڑایا ہے، پانی اتے دیتا ہے زمین نو ٹکا، پانی اتے دیتا ہے زمین نو ٹکا، ایک کولو منگ سارے ایک نو جھکا، مومن توحید والا مسئلہ پکا، ایک کولو منگ سارے ایک نو جھکا، ایک کولو منگ سارے ایک نو جھکا۔ اور جیڑا ہر ویلے ہر کسے دے قریب ہے، جیڑا ہر ویلے ہر کسے دے قریب ہے، اس دا سوالی ہر امیر تے غریب ہے، او دائی سوالی ہر امیر، بادشاہ بھی او دے کلو منگ دے، نبی بھی او دے کلو منگ دے رہے، ہر امیر غریب او دے کلو منگ دے۔ اس لئے میں گزارش کر رہے ہوں، جیڑا ہر ویلے ہر کسے دے قریب ہے، جیڑا ہر ویلے ہر کسے دے قریب ہے، اس دا سوالی ہر امیر تے غریب ہے، او دائی سوالی ہر امیر تے غریب ہے۔ اللہ باجو کوئی بھی نہیں سن دا صدا، اللہ باجو کوئی بھی نہیں سن دا صدا، ایک کولو منگ سارے ایک نو جھکا، مومن توحید والا مسئلہ پکا، ایک کولو منگ سارے ایک نو جھکا۔ اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا، اوکھے ویلے نبیاں نے، اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا، ڈبے ہوئے بیڑیاں نو اللہ ہی تاریا، ڈبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا۔ رب دے قرآن تے نظراں جما،
رب دے قرآن تے نظر جما ایک کول منگ سار ایک نو جھکا مومن توحید والا مسئلہ پکا ایک کول منگ سار ایک نو جھکا ایک کول منگ سار ایک نو جھکا اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اور قرآن کریم دے اندر جناب لقمان دی وصیت دا ذکر فرمایا پہلی وصیت کیا ہے یا بنیا لا تشرک باللہ اے میرا بیٹا اللہ دی ذات دے نال کسے نو شریک نہ ٹھہراویں اللہ دی ذات دے نال شرک نہ کری ان الشرک لظلم عظیم بے شرک شرک بہت بڑا ظلم ہے اگلی بات ذرا غور کرنا لوگو جناب لقمان دیاں وصیتاں ہلے چل رہی سن مکمل نہیں سن ہوئیاں ہلے جاری سن لیکن اللہ پاک نے جناب لقمان دیاں وصیتاں دا ذکر روک کے اللہ نے خود اپنی ایک وصیت درمیان داخل فرمائی اللہ پاک نے خود ایک وصیت انسان نو کی تھی جناب لقمان نے وصیت کی تھی اپنے بیٹے نو اے میرا بیٹا اللہ دی قدر کردہ روی رب دی توحید تے ایمان رکھی اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہراویں جو ہی جناب لقمان نے اپنے بچے نو اللہ دی توحید سکھائیے اللہ دی قدر سکھائیے تے شرک تو نفرت دلائیے اللہ پاک نے جناب لقمان دیاں وصیتاں نو روک کے اللہ فرماندا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ اے انسان ایک لقمان دی وصیت سی اپنے بیٹے نو ہن میری وصیت ہے تینوں میں تینوں وصیت کر رہا ہوں کیڑی شے دی وصیت اللہ فرماندا ہے بِوَالِدَيْهِ تو اپنے والدین دا خیال کری تو اپنے والدین دی فرما برداری کری تو اپنے والدین نال محبت کری تو اپنے والدین نال پیار کری تو اپنے والدین دی عزت کری تو اپنے والدین دی تکریم کری تو اپنے والدین دی خدمت کری تو اپنے والدین دے نال حسن سلوک کری اللہ فرماندا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ ہن اساں انہاں وصیتاں نو روک کے انسان نو وصیت کر رہے ہاں تو بھی اپنے والدین دا خیال کردا رہویں ایتھے مفسرین نے ایک پوائنٹ دی بات لکھی ہے ایک نقطے دی بات لکھی ہے مفسرین لکھتے نے لوگو جدوں بندہ اپنی اولاد نو اپنے اللہ دی قدر سکھا دے اپنے اللہ دی توحید سکھا دے اللہ پاک اس اولاد نو ماں باپ دی قدراں بھی سکھا دیندا ہے جڑا بندہ اپنی اولاد نو اللہ دے ادب تے اللہ دی عزت تے تکریم سکھا دے اللہ پاک او دی اولاد نو اس ماں باپ دی عزت تے تکریم تے ادب بھی سکھا دیندا ہے جدوں جناب لقمان نے اپنے بچے نو اللہ دا ادب سکھایا ہے اوتھے اللہ پاک نے وصیتاں روک کے بچے نو او دے والدین دا ادب سکھا دیا روک دیتی اللہ نے گل بھئی جیڑا ایک باپ اللہ دی قدر سکھا رہے ہیں وہ اللہ دی قدر کیا ہے تسی اپنے بچے دا تعلق اللہ نال جوڑو چوری ڈکیتی نال نہیں ہر معاملے چ اپنے بچے نو کہو اللہ دا فضل ہے اللہ دی رحمت ہے اللہ پاک دے احسانات نے اے سارے کمالات اللہ دے میرا کوئی اختیار نہیں پتر اے سارا کچھ عطا کرنے والا اللہ ہے تسی اپنی اولاد نو اللہ دی قدر سکھاؤ اللہ تہاڈی اولاد نو تہاڈی قدر سکھائے گا اللہ پاک نے ساری قدر سکھائی ایک لمبی بات ہے اللہ پاک نے اس چیز کا ذکر فرمایا کہ تیری ماں تینوں کتنے مہینے ویکھ پیٹ دے اندر اٹھائی رکھیا پھر تینوں دودھ پلاندی رہی اے ماں دا احسان ہے اس ماں دی بھی قدر کرنی ہے باپ دی بھی قدر کرنی ہے اللہ فرماندا ہے انشکر لی والی والدیک آ میرے بندے میرا بھی قدردانی کریں میرا بھی شکریہ ادا کریں تے اپنے والدین دا شکریہ بھی ادا کریں الی المصیر تو آنا میری طرف ہے ہر بندے نے میری طرف ہونا ہے اللہ پاک نے شرک والے مسئلے نو روک کے والدین دی عظمت دسی والدین دی قدر دسی والدین دا مقام دسیا اگلی بات تے غور کرو پھر اللہ پاک ne والدین دی قدر نو روک کے ایتھے پھر اللہ پاک نے توحید دا مسئلہ سمجھایا کیا اللہ فرماندا ہے وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ میرے بندے
اگر تیرے ماں باپ تیرے تے زور کرن زبردستی کرن تیرے اتے زبردستی کرن الا ان تشرک بی کہ تو اللہ دی ذات دے نال شرک کر جے ماں باپ پہلے اللہ پاک نے ماں باپ دی قدر دسی ماں باپ دے احسان دسے احسان تے قدر دسن تو بعد اللہ فرماندے اے شان ہے ماں باپ دی عزت کری لیکن کس حد تک وَإِنْ جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ جے تینوں تیرے ماں باپ اس چیز تے مجبور کر دین کہ ان تشرک بھی تو میرے نال شرک کرے اللہ فرماتا ہے ما لیس لک بہ علم ایسے شرک تے مجبور کرن جدا تینوں علم بھی نہیں اللہ فرماتا ہے فلا تطعهما اما دی شان اپنی جگہ تے ابے دی شان اپنی جگہ تے لیکن ماں باپ دی عزت دے اندر کتے اللہ دی قدر پھر نہ بھول گئی فلا تطعهما ماں باپ دا آکھن من کے شرک نہ کری ماں باپ دا آکھن من کے توحید دے اندر ہیر پھیر نہ کری اللہ فرماندا ہے وصاحبہما فی الدنیا معروفا تے دوسری گل سن جے تینوں ماں باپ شرک تے مجبور کرن انہاں دا آکھن نہ منی لیکن آکھن مننے چ انہاں دی گستاخی بھی نہ کری انہاں دے نال جھگڑا بھی نہ کری انہاں نال لڑائی بھی نہ کری انہاں نوں دھکے بھی نہ دیویں انہاں دا ساتھ بھی نہ چھوڑی اللہ فرماندا ہے وصاحبہما انہاں دوواں دا ساتھ بھی دیندا رہی انہاں دے نال بھی رہی انہاں دی خدمت بھی کردا رہی فی دنیا معروفا دنیاوی معاملات دے اندر ماں باپ دی خدمت کردا رہی ماں باپ شرک تے مجبور کرن تے شرک نہ کری اگے اللہ پاک نے مزید مسئلہ آسان کر دیتا کئی بندے آندے نے ساڈا ابا اما جو اندے سن دادے دا دین اس طرح دا سی فلانے دا دین اس طرح دا سی اللہ نے قرآن وچ مسئلہ سمجھایا اللہ فرماندا ہے وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ اے میرے بندے اپنے ماں باپ دی خدمت کرنی ہے ماں باپ دی فرمانبرداری تے تابعداری کرنی ہے لیکن یاد رکھیں دین دے معاملے دے اندر ماں باپ دی اتباع نہیں کرنی ماں باپ دی پیروی نہیں کرنی ماں باپ دے پیچھے نہیں کھلونا جدوں دنیا دا معاملہ ہوے ماں باپ دی فرمانبرداری تے تابعداری بھی کرنی ہے تے انہاں دے پیچھے بھی کھلونا ہے لیکن جدوں دین دا معاملہ آوے اللہ فرماندا ہے وَاتَّبِعْ سَبِيلَ رَبِّكَ یاد رکھیں پھر اپنے اللہ دے وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ یاد رکھیں میرا بندہ جدوں دین دا معاملہ آوے اس رستے دی پیروی کرنی ہے جیڑا رستہ میرے وال آوندا ہوے اللہ وال کیڑا رستہ جاندا ہے قرآن والا رستہ جاندا ہے حدیث والا رستہ جاندا ہے میرا مطلب ہے دین دے معاملے قرآن تے حدیث دی پیروی کرنی ہے ماں باپ دی پیروی نہیں کرنی دنیاوی معاملات دے اندر ماں باپ دی پیروی کرنی ہے اللہ فرمانا ہے ثم الیہ مرجعکم فانبئکم بما کنتم تعملون تساں سارے دے سارے انساناں نے آنا تے میرے والے لوٹنا تے میرے والے میرے حضور پیش ہونے جو جو کچھ تسی دنیا دے اندر کردے رہے ہو ہر تواڈے کیتے عمل دی تانوں خبر دیاں گا اے بات کرن تو بعد پھر اللہ پاک نے اسی طرح ذکر کیتا جناب سیدنا لقمان دی وصیتاں دا حضرت لقمان وصیت کرن لگے اپنے بیٹے نو یا بنیا انھا ان تک مسکال حبت من خردل فتقل فی صخرۃ او فی السماوات او فی الارض اے میرا پیارا بیٹا اگر رائی دے بڑا دانے دے برابر بھی کوئی چیز ہوئے او کسے پتھر جو چھپی ہوئی ہوئے یا او کسے زمین دے حصے تے کونے جو چھپی ہوئی ہوئے زمین دی تہے جو چھپی ہوئی ہوئے او فی السماوات یا آسمان دیاں بلندیاں دے اندر چھپی ہوئی ہوئے رائی دے دانے دے برابر چیز ہوئے کسے بھاری برکم پتھر دے اندر ہوئے یا زمین دی تہے جو ہوئے یا آسمان دیاں بلندیاں جو ہوئے او میرا بیٹا اس گل نو یاد رکھیں چھوٹی تو چھوٹی چیز بھی ہوئے یاتی بھی اللہ ان اللہ لطیف خبیر رائی دے دانے تو برابر دی چیز بھی اللہ تو کوئی نہیں چھپا سکتا اللہ اس چیز نو سامنے لے کے آئے گا واضح کر کے دے گا کیونکہ اللہ پاک ہر باریک خبر دی جان پہچان رکھن والا ہے اللہ اتنا علم والا ہے اللہ اتنی قدرت والا ہے رائی دے دانے دے برابر بھی رائی دے ذرے دے برابر بھی زمین و آسمان دے کسے کونے بھی کوئی چیز موجود ہوئے اللہ دا علم اتنا اعلیٰ ہے اللہ دی قدرت
اتنی بلند ہے کہ اللہ پاک تو اور رائی دے دانے دے برابر بھی چیز مخفی نہیں رہ سکتی۔ عقیدہ سمجھایا سب تو پہلے اللہ دی ذات نال شرک نہیں کرنا۔ اللہ پاک نے والدین دی قدر سمجھائی تے نال ہی دس دیتا والدین دی قدر وچ شرک وچ نہ مبتلا ہو جائے جی۔ والدین دی قدر کرنی ہے لیکن مشرک پھر بھی نہیں بننا۔ پھر انہوں نے اللہ پاک دے علم دی قدر دسی، اللہ دی قدرت دی قدر دسی۔ اے دسن تو بعد عقائد ٹھیک کیتے۔ پہلے نمبر تے عقیدہ، کئی بندے ہوندے نے معاشرے دی اصلاح کر لو عقیدہ پھر ٹھیک ہو جائے۔ سب سے پہلے عقیدہ ہے، عقیدہ ٹھیک ہوگا تو معاشرے کی اصلاح ہوگی۔ نبی علیہ السلام نے اصلاح معاشرہ کیتی ہے کہ نہیں بولو؟ سب تو بڑا اس کائنات دے اندر اصلاح معاشرہ دا علم کس کو سی؟ نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو۔ تے نبی پاک نے اصلاح معاشرہ دا آغاز کیڑی شے تو کیتا ہے؟ جھوٹ نہیں بولنا نہیں۔ نبی پاک نے اصلاح معاشرہ دا آغاز کس چیز تو کیتا ہے؟ چوری نہیں کرنی نہیں، ڈکیتی نہیں کرنی نہیں۔ آپ نے فرمایا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ تفلیحو، کامیاب ہونا چاہتے ہو سب تو پہلے اپنا عقیدہ ٹھیک کرو کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں، اللہ تو علاوہ کوئی الہ نہیں۔ اللہ دی توحید دے بارے عقیدہ ٹھیک ہوئے گا تو پھر معاشرہ ٹھیک ہوئے گا، ورنہ معاشرہ ٹھیک نہیں ہو سکے۔ یہ پہلا پوائنٹ ہے میری گفتگو، عقیدہ ٹھیک کرو، عقائد سمجھائے۔ اس تو بعد اپنے بیٹے نو جناب سیدنا حضرت لقمان نے وصیت کی دی ہے۔ کیا وصیت ہے؟ فرمان لگے یا بنیا، اے پیارے بیٹے، اقیم الصلاۃ، نماز بھی قائم کرنی ہے۔ وقت نہیں کہ میں تفصیلاً اس بات دے کچھ گزارشات پیش کراں، میں اشارتاً ترجمہ کر دینا۔ اقیم الصلاۃ، پتر نمازاں دی پابندی کرے، وامر بالمعروف، نیکی دا حکم دیندا رہی، ونہا عن المنکر، لوکاں نوں برائی تو روکدا رہی۔ اے میرے پیارے بیٹے، وصبر ما ما اصابک، تے نیکی دا حکم دین لگے ہاں، برائی تو روکن لگے ہاں، نماز پڑھن لگے ہاں۔ کوئی تنگی آوے، کوئی پریشانی آوے، کوئی دکھ آوے، کوئی مشکل آوے، کوئی مصیبت آوے، کسے قسم دی کوئی ٹینشن آوے، وصبر علی ما اصابک، جدوں بھی اللہ دی طرفوں کوئی آزمائش آوے دھاڑ دھاڑ نہیں کرنی، اللہ دے شکوے شروع نہیں کر دینے۔ وصبر ما علی ما اصابک، رستہ چھوڑ نہیں لینا۔ نیکی دا حکم جو دیویں لوگ رکاوٹ پیدا کرن تے روک نہیں جانا، نیکی تو لوگاں نوں برائی تو روکے تے لوگ تینوں تنگیاں پریشانیاں دا شکار کر دین، روک نہیں جانا ہے سنبھلتا۔ وصبر علی ما اصابک، پتر نیکی دا کام بھی جاری رکھی، برائی تو روکنا بھی جاری رکھی، نمازاں بھی پڑھتا رہی۔ وصبر علی ما اصابک، تے کسا قسم دی کوئی تنگی تے پریشانی آوے صبر بھی کرتا رہی۔ ان ذالک من عزم الامور، اے میرا بیٹا نماز پڑھنا، اللہ دی توحید تے ایمان رکھنا، نماز پڑھنا، نیکی دا حکم دینا تے نال برائی تو روکنا تے اودے تے صبر بھی کرنا، اے بہت بڑی ہمت والے کام نے، عام بندیاں دی اوقات تو باہر نے۔ اے بڑی ہمت تے بڑے جگرے والے کام نے، ہمت والے لوگ یہ کام کر سکتے نے۔ ولا تسعر خدک للناس، تے اگلی وصیت کی تھی اے میرے پیارے بیٹے، اپنی پیشانی نو لوکاں واسطے ٹیڑا نہ کری، اپنے منہ نو لوکاں واسطے کمانا نہ کری، اپنے منہ نو لوکاں واسطے خراب نہ کری۔ اے نہ ہوے کہ لوگ تینوں ملن واسطے آن کے تو اپنا منہ ہی سائڈ تے پھیر لویں، انج نہ کری میرا بیٹا۔ ولا تمشی فی الارض مرحا، تے اللہ دی زمین دے تے آکڑ والی چال نہ چلی، تکبر والی چال نہ چلی، دندنا کے اللہ دی زمین دے تے نہ چلی، آکڑ والے کوئی بول نہ بولی میرا بیٹا۔ کیوں؟ ان اللہ لا یحب کل مختال فخور، اللہ پاک کسے بھی آکڑ کر کے چلن والے بندے نو تے اللہ پاک کسے بھی فخر کرن والے بندے نو پسند نہیں فرماندا۔ اللہ محبت کردا ہے عاجز بندے نال، اللہ محبت کردا ہے جھکاؤ والے بندے نال، اللہ محبت کردا ہے بندیاں لئی آسانیاں پیدا کرن والے بندیاں نال۔ اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تکبر نو ناپسند فرماندے سن، آکڑ تے فخر نو نبی پاک ناپسند فرماندے سن۔ تسی بھی آکڑ تے فخر نہیں کرنا تے اپنے بچیاں نو وصیت بھی کرنی ہے۔ تے آخر تے کیا فرمان لگے؟ وَقْصِدْ فِي مَشِيكَ وَغْضُضْ مِنْ صَوْتِكَ، اے میرا پتر جدو چلے تے دھیمی چال
چلیا کر جدوں بولے تے آہستہ تے دھیمی آواز نال بولیا کر کیونکہ ان انکر الاصوات لصوت الحمیر اللہ دی زمین تے سب تو زیادہ بری آواز گدھے دی آواز ہے گدھا جدوں بھی بولدا ہے چیخ پھاڑ کے بولدا ہے گدھا جدوں بھی بولدا ہے لوکاں دے سامنے چیخ تے اونچی اونچی آواز نال بولدا ہے اے میرا پیارا بیٹا جدوں بھی لوکاں دے سامنے بولے دھیمی بول دھیمی آواز نال بولے تے دھیمی چال چلے اے وصیتاں کیتیاں حضرت لقمان نے اپنی اولاد نو تسی بھی اپنی اولاد نو وصیتاں کیتیاں کرو لوگو عقائد دی وصیت نیکی دی وصیت تقوی دی وصیت نماز دی وصیت صبر دی وصیت توحید دی وصیت تسی اپنی اولاد نو کریا کرو اس تو علاوہ کیڑی وصیت ہے جڑی وصیت ضروری ہے جڑی وصیت فرض ہے او وصیت قرضے دی وصیت ہے تساں معاشرے چ رہندے ہو تسی زندگی گزار رہے ہو معاشرے دے اندر تساں کسے کولوں قرضہ لینا ہوئے گا تسی کسے دا قرضہ دینا ہوئے گا وصیت لکھ کے جاؤ وصیت لکھ کے جاؤ فلاں بندے دا میں قرضہ دینا میں اگر فوت ہو جاواں تے میرے مرن تو بعد میری وراثت تقسیم کرن تو پہلے میرے حصے تقسیم کرن تو پہلے میری جائیداد تقسیم کرن تو پہلے میرا قرضہ اتاریا جائے تے بعد دے اندر میرے حصے تے جائیداد تے وراثت نو تقسیم کیتا جائے ساڈے محلے تے معاشرے تے اے ہوئی تباہی ہے سبزی والے دے پیسے میں دینے نے دودھ والے دے پیسے میں ماری پھردا بل میں ادا کوئی نہیں کیتے جائز کیش والے کول ایڈوانس میں لے ہوئے نے کدی کسے بینک کولوں ادھار لیا ہویا کدی کسے کولوں ادھار لیا ہویا محلے وچ کنے سارے بندیاں نے میں پیسے دینے نے مرن تو بعد پتر پوچھدے نہیں میں وصیت لکھ کے نہیں گیا کل قیامت والے دن حدیث سنو لوگو نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ میری امت دا مفلس بندہ کنگال بندہ کون ہے کنگال نبی علیہ السلام نے صحابہ نے عرض کی تھی اللہ دے نبی کنگال تے ہوئے جدے کولوں ککھ بھی نہ ہو جدے کو روپیہ پیسہ کچھ بھی نہ ہو آپ نے فرمایا نہیں میرے صحابہ میری امت دا کنگال تے مفلس بندہ ہوئے کل قیامت والے دن جدوں اٹھن گے نا اے جنیاں بھی اسی نمازاں پڑھنے ہیں نیکیاں کرنے ہیں انہوں جسم ملے گا تے ڈھیر تے انبار دے نیکیاں دے ہون گے پہاڑاں جنیاں نیکیاں ہون گی انبار لے کے آئے گے نیکیاں دے خوش ہوئے گا کہ اج میں نے ویکھو انہاں نیکیاں دے بدلے اج اللہ جنت دے گا دنیا تے جڑیاں میں نمازاں پڑھ کے آئے نیکیاں کر کے اج میں جنت تے جانے اے خوش ہے پھردا ہوئے گا لیکن وہ سبزی والا شدا آ جائے گا اللہ میرے پیسے نہیں دے کے آیا دودھ والا آ گیا اللہ میرے پیسے نہیں دے کے ہمسایہ آ گیا اللہ میرے پیسے نہیں دے کے کوئی یتیم آ گیا اللہ میرا حق مار کے کوئی بھرا آ گیا اللہ میرے حصے کھا کے کوئی اور رشتہ دار اللہ میرا قرضہ کھا کے اللہ میرے تے فلاں ظلم کر کے نبی علیہ السلام نے فرمایا جتنے بھی لوگ ہون گے آن گے لین والے ایدیاں ساریاں نمازاں تقسیم ہو گیاں حج تقسیم ساریاں نیکیاں نبی پاک نے فرمایا تقسیم ہو جان گیاں اے دے کھاتے چوں نیکیاں ختم ایک بھی نیکی باقی نہیں فرشتے کہن گے اللہ ہلے بھی قرضے لین والے باقی کھڑے نے ہلے بھی بدلے لین والے باقی کھڑے نے اے دے کھاتے دے نیکی کو نہیں رہی ہن کی کریے اللہ فرمائے گا انہاں دے گناہ چوک کے دے کھاتے سٹو انہاں دے گناہ چوک کے دے کھاتے سٹو ایتھے میں گزارش کراں گا اوے مرچاں نال کھا لو چٹنی نال کھا لو اپنی اولاد نوں قرضیاں تھلے دب کے نہ جاؤ اپنے بچیاں نوں مقروض کر عیاشی کرن لئی زمیناں پلج کروا لیاں بینکاں تو قرضہ لے لیا پتہ نہیں کدے کدے کول جا کے قرضہ لے لیا اپنی عیاشی لئی معاشرے چ اپنی نک بچان لئی شادی تے اتنا خرچہ کرنا ہی کرنا ہے کچھ بھی ہو جائے اینے سارے قرضے چک کے ضروری مرنا ہی اپنی اولاد نوں اس طرح دا قرضے تھلے دب کے جانا ہی کہ وہ قرضہ نہ دیون تے قیامت والے دن نیکیاں ساریاں لوگاں دے کھاتے گناہ انہاں دے دے کھاتے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ میری امت دا کنگال شخص ہوئے مفلس انسان ہوئے نیکیاں دے انبار سن ککھ بھی نہیں رہا گناہاں دے انبار لے کے جہنم دا بن تے ایندھن بن چکا ہوئے بچو اس وقت تو رکھی سکھی کھا لو غربت گزارا کر لو لیکن کبھی بھی قرضے تھلے نہ دبو اور ایسی اپنی اوقات تو ود کے معاشرے چ نک بچان لئی کام نہ کرو تہاڈے لئی باتاں کر رہا میں کسی اور لئی باتاں نہیں کر رہا بیٹیاں دیاں شادیاں پتراں دیاں شادیاں اننے لکھاں روپے خرچ کر کے قرضیاں تھلے دب گئے سنا لوگو قرضے دے بارے وصیت کر کے جاؤ لکھ کے جاؤ دس کے جاؤ میں فلانے دا قرضہ فلاں دا قرضہ دینا او قرضہ دیو میرا او قرضہ لوٹانا میرا بعد وچ میری وراثت تقسیم کرنی ہے بعد وچ میری جائیداد اچھا کوئی بندہ قرضہ نہ دینے والا ہوئے یعنی وراثت ہے 2 لاکھ روپے جائیداد ٹوٹل 2 لاکھ روپے چھٹ گیا تے قرضہ
ਉਤਲਾ 3 ਲੱਖ ਹੁਣ ਕੀ ਕਰਾਂਗੇ? ਇਹ ਜਿਹੜਾ ਉਤਲਾ ਲੱਖ ਹੈ ਨਾ, ਜਿਹੜੇ ਹਿੱਸੇਦਾਰ ਬਣੇ ਫਿਰਦੇ ਸਨ, ਵਿੱਚ ਤੀਸਰਾ ਹਿੱਸਾ ਮੈਨੂੰ ਆਉਣਾ ਹੈ, ਪੰਜਵਾਂ ਮੈਨੂੰ ਆਉਣਾ ਹੈ, ਛੇਵਾਂ ਮੈਨੂੰ ਆਉਣਾ ਹੈ, ਦੂਜਾ ਮੈਨੂੰ ਆਉਣਾ ਹੈ, ਇਹਨਾਂ ਤੇ ਤਕਸੀਮ ਕਰੋ। ਹੁਣ ਇਹ ਦੇਣ ਲੱਖ ਰੁਪਏ, ਇਹ ਦੇਣ ਤੇ ਉਹਦਾ ਕਰਜ਼ਾ ਲੱਥੇ ਤੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਵਿਰਾਸਤ ਤਕਸੀਮ ਕਰਨੀ। ਸਾਡੇ ਮੁਆਸ਼ਰੇ 'ਚ 50 ਦੇਗਾਂ ਕੁਲਖਾਨੀ ਤੇ ਖਰੈਤਾਂ ਤੇ ਕਿੰਨੀਆਂ ਦੇਗਾਂ ਪਕਾ ਲੈਂਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਕਰਜ਼ਾ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਮਈਤ ਦਾ। ਬਜ਼ੁਰਗੋ ਕਿਹੜੀਆਂ ਵਸੀਅਤਾਂ ਤੇ ਲੱਗੇ ਫਿਰਦੇ ਹੋ? ਮੈਂ ਮਰਾਂ ਤੇ ਮੇਰੀ ਮਈਤ ਦੇ ਕਰੀਬ ਹੀ ਨਹੀਂ ਹੋਣ ਦੇਣਾ, ਮੈਂ ਮਰਾਂ ਤੇ ਮੇਰਾ ਮੂੰਹ ਇਹਨੂੰ ਨਹੀਂ ਵੇਖਣ ਦੇਣਾ, ਮੈਂ ਮਰਾਂ ਤੇ ਪੁੱਤਰੋ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣੋ, ਤੁਹਾਡੇ ਦਾਦੇ ਦੇ ਵੀ ਇਹਨਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਸੀ ਬਣੀ, ਤੁਸਾਂ ਵੀ ਇਹਨਾਂ ਨਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਬਣਾ ਕੇ ਰੱਖਣੀ। ਇਹ ਵਸੀਅਤਾਂ ਨੇ ਸਾਡੀਆਂ। ਭੈਣ ਦੇ ਬਾਰੇ ਵਸੀਅਤਾਂ, ਭਰਾਵਾਂ ਦੇ ਬਾਰੇ ਵਸੀਅਤਾਂ, ਲੜਾਈ ਤੇ ਝਗੜੇ ਦੀਆਂ ਤਰਜ਼ੇ ਦੀਆਂ ਵਸੀਅਤਾਂ ਕਰ। ਫਰਜ਼ ਹੈ ਵਸੀਅਤ ਤੇਰੇ ਤੇ, ਫਰਜ਼ ਹੈ ਵਸੀਅਤ ਮੇਰੇ ਤੇ। ਇੱਕ ਰਾਤ ਵੀ ਐਸੀ ਨਾ ਗੁਜ਼ਾਰ, ਬਲਕਿ ਮੈਂ ਇੰਜ ਆਖਾਂ ਅੱਜ ਦੇ ਦੌਰ 'ਚ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਮਿੰਟ ਲੱਗਦਾ ਹਾਰਟ ਅਟੈਕ ਹੋਣ ਲੱਗਿਆ, ਬੰਦਾ ਹੱਥਾਂ 'ਚ ਹੀ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਦਾ। ਅਚਾਨਕ ਮੌਤ ਆਮ ਹੋ ਚੁੱਕੀ ਹੈ। ਇੱਕ ਘੰਟਾ ਵੀ ਐਸਾ ਨਾ ਗੁਜ਼ਾਰ, ਇੱਕ ਮਿੰਟ ਵੀ ਐਸਾ ਨਾ ਗੁਜ਼ਾਰ ਕਿ ਤੇਰੇ ਕੋਲ ਵਸੀਅਤ ਲਿਖੀ ਹੋਈ ਨਾ ਹੋਵੇ। ਜਿਹਦਾ ਕਰਜ਼ਾ, ਜਿਹਦੀ ਅਮਾਨਤ ਦੇਣੀ ਹੋ, ਉਹਦੇ ਬਾਰੇ ਵਸੀਅਤ ਲਿਖ, ਫਲਾਂ ਬੰਦੇ ਦਾ ਮੈਂ ਕਰਜ਼ਾ ਤੇ ਅਮਾਨਤ ਦੇਣਾ ਹੈ, ਇਹ ਅਦਾ ਕਰੋ। اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، سارے پڑھو بھائی درود پاک۔ گل تے میں ادو مکونی ہے جدو موضوع مکنا ہے، گوٹے شوٹے چھڈو انشاءاللہ، ٹینشن نہیں لینی، ٹائم شیم دی، ٹائم تے مرضی نال ہوندا الحمدللہ۔ ایتھے تسی دور تو سفر کر کے آندے ہو، ایسے شوق نال آندے ہو دین سننا، فرض پورا کرن کو نہیں ہوندے الحمدللہ، ٹینشن نہیں لینی تساں انشاءاللہ پورا موضوع کران گے۔ اللہ ساتھ میں چڑھنا چاہیے نا، اتنی گرمی دی شدت میں گھنٹے تو بول رہا ہوں، تسی تے سن رہے ہو ماشاءاللہ، اور توجہ نال سنو، اور یہ تہاڈے فائدے دیاں باتاں نے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت سیدنا زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو بکر صدیق دے داماد حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک دے صحابی نے جہاد دے جا رہے نے، ایک جنگ دے اندر جا رہے نے، اپنے بیٹے عبداللہ نے بلایا، عبداللہ بن زبیر یہ بھی نبی پاک دا صحابی ہے، اپنے بیٹے نے بلا کے کہنے گے آ میرے پیارے بیٹے، میں نے انج لگتا ہے جویں میری موت دا وقت قریب ہے، میں نے انج لگتا ہے جویں آج جنگ تو میں واپس نہیں آواں گا، لیکن میں تینوں ایک وصیت کرنا چاہنا۔ جی بابا جان کرو وصیت۔ فرمان لگے میرے پیارے بیٹے، میری وفات تو بعد، میری شہادت تو بعد میرے قرضے دا وارث تو بنی، میرے قرضے دا وارث تو بنی۔ لوگوں میں اکثر طور تے کہنا رہنا مرن تو بعد اولاداں گڈیاں دیاں وارث بننیاں نے، جائیداداں دیاں وارث بننیاں نے، دکاناں دیاں وارث بننیاں نے، کاروبار دیاں وارث بننیاں نے، مکان تے زمین تے دولت تے پیسے دیاں وارث بننیاں نے، کمی اولاداں ہوندیاں نے، تھوڑیاں ہی اولاداں ہوندیاں نے جڑیاں اپنے ماں باپ تے قرضے دیاں وارث بنن۔ حضرت زبیر فرمان لگے بیٹا میری وفات تو بعد میرے قرضے تو ادا کرنے نے۔ جی بابا جان میں قرضے ادا کراں گا، کوئی وصیت بھی فرما جاؤ، قرضے کنج ادا کرنے نے۔ بابا فرمان لگا پیارے بیٹے جدوں قرضہ لین والے آن میرے مولا نو یاد کری، میرے مالک نو یاد کری، میرے مولا نو یاد کری۔ حضرت عبداللہ فرماندے نے مینوں سمجھ نہیں آئی کیونکہ مولا عربی زبان دا لفظ ہے، مولا دوست نو بھی کہندے نے، یار نو بھی کہندے نے، بیلی نو بھی کہندے نے، مالک نو بھی کہندے نے، اللہ بھی مولا ہوندا ہے۔ تے مینوں سمجھ نہیں آئی یہ کسے دوست یار تے بیلی دی بات کر رہے نے یا اللہ دی بات کر رہے نے۔ میں پوچھا بابا جان کیڑے مولا نو یاد کراں؟ فرمان لگے میرے مالک مولا میرے پروردگار نو یاد کری۔ حضرت عبداللہ فرمانے نے میرے بابا زبیر شہید ہو گئے، انہوں نے شہادت تو بعد جدوں میں قرضے دا تخمینہ لگایا 1 لاکھ روپیہ ٹوٹل جائیداد ہے میرے ابے دی تے 22 لاکھ درہم میرے ابے تے قرضہ ہے۔ ہن میں حیران ہوں 1 لاکھ درہم ٹوٹل جائیداد ہے تے 22 لاکھ روپیہ قرضہ ہے، کس طرح ادا ہوئے گا؟ فرماندے نے مینوں میرے بابے دی وصیت یاد آئی، بیٹا جنوں قرضہ لین والے ہون میرے مولا نو یاد کری۔ حضرت عبداللہ فرماندے نے جدوں بھی کوئی قرضہ لین واسطے ہوندا سی میں اپنے اللہ کولوں دعا کردا سا یا مولا زبیر اقضِ عنہ دینہ، صحیح بخاری دی حدیث ہے، یا مولا زبیر اقضِ عنہ دینہ، اے زبیر دے مولا، اے زبیر دے مالک زبیر دے قرضے اپنی رحمت دے نال اتار دے۔ فرماندے نے اس وصیت دا اتنا مینوں فائدہ ہویا میرے بابے دا سارا قرضہ بھی اتر گیا تے کرو
کروڑاں روپے دے اندر جائیداد بھی ملی. اتنی جائیداد اللہ پاک نے برکت عطا فرمائی. لوگوں ذرا غور کرو, ایک ایسا بیٹا ہے جڑا قرضوں دا اتنا بڑا وارث بنے. پہلا سال آیا بابے دی شہادت تو بعد, پہلا سال آیا لوگ حج دے موقع تے آئے. حضرت عبداللہ حج دے موقع تے میدان عرفات دے اندر کھڑے ہو گئے تے کھڑے ہو کے اعلان کرن لگے, میں زبیر بن عوام دا بیٹا عبداللہ ہاں, میں اپنے بابے دے قرضیاں دا وارث ہاں. میرے باپ کولوں کسے نے قرضے لینے ہون تے میں حاضر ہاں, میں اپنے باپ دے قرضے ادا کرن واسطے تیار ہاں. پہلے سال اعلان کیتا جنہاں جنہاں قرضے لینے سن انہاں نوں قرضے ادا کیتے. دوسرا سال حج دا موقع آیا, پھر مجمع عام وچ کھڑے ہو گئے لکھاں لوگاں دی موجودگی دے اندر. حضرت عبداللہ جگہ جگہ تے اعلان کر رہے نے حج دے موقع تے. پھر تیسرا سال آیا, پھر اعلان کیتا. مسلسل 4 سال حضرت عبداللہ حج دے موقع تے اعلان کر دے رہے, لوگوں جو میرے باپ کو کسی نے قرضہ لینا ہوئے میں اپنے باپ دے قرضے دا وارث ہاں, میں اپنے باپ دے قرضے ادا کرنے واسطے تیار ہاں, میں اپنے باپ دے قرضے دین واسطے تیار ہاں. کسی نے قرضہ دا مطالبہ کرنا ہے تے میرے کولوں قرضوں تے میں اج قرضے دین لئی تیار کھڑا ہویا. لوگوں قرضوں دی وصیت کر کے جاؤ, کیونکہ قرضہ شہید نو معاف نہیں, قرضہ اللہ دے رستے دے اندر جان قربان کر دین والے نو معاف نہیں. شہید دے سارے گناہ اللہ معاف کر دیندا, قرضہ معاف نہیں کردا. لہذا میں گزارش کراں گا اپنی اولاد نو قرضے دی وصیت کر کے جاؤ. جے انج بھی بات سمجھ نہ آوے, نبی پاک دے صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ احد دے شہید نے, احد دے شہیداں نو اللہ نے معافی دا اعلان کیتے, لوگ جنت دے اعلان کیتے نے. لیکن حضرت عبداللہ شہادت تو پہلے اپنے بیٹے نو بلایا جنہاں دا نام جابر ہے, وصیت کیتی تے 2 طرح دی وصیت کیتی. کہنے لگے میرے پیارے بیٹے میں اللہ دے رستے جہاد تے جا رہے ہوں, میرے تے قرضہ بہت سارا ہے, میرے تو بعد میرے قرضے دا وارث بھی تو نہیں, تے میری شہادت تو بعد تیریاں 9 بہناں یتیم ہو جانیاں نے. 9 بہناں نو پالن والا کون ہوئے گا؟ 9 بہناں دے سر تے ہاتھ رکھن والا کون ہوئے گا؟ بھرا والے تو بعد بہناں دے وارث ہوندے نے, بھرا والے تو بعد بہناں دے سر دے اوتے باپ دی شفقت رکھدے ہوندے نے, باپ جیسا پیار کرنے ہوندے نے. میرے بیٹے میری وفات تو بعد اپنی بہناں دا خیال کری. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت عبداللہ دے بیٹے حضرت جابر نبی پاک کو حاضر ہے. اللہ دے نبی میرا بابا عبداللہ شہید ہو گیا ہے, میں اپنے بابے دے قرضے دا وارث ہاں, میرے نال چلو, ساڈا باغ تیار ہے کھجوراں دا, کھجوراں دی چونی کروا کے لوگ قرضہ لین واسطے آن گے. مینوں لگدا ہے میرے بابے دا قرضہ زیادہ ہے تے ساڈا باغ تھوڑ جائے گا. اللہ دے نبی ذرا میرے باپ دے قرضے دے اندر میری ہیلپ تے معاملت کرو, ہو سکدا ہے لوگ تہاڈا حیا کر جان تے مینوں کوئی تکلیف نہ دین. اللہ دے نبی نال گئے, ڈھیری کھجوراں دی تیار ہو گئی ہے. نبی پاک نے کھجوراں دی ڈھیری دے گرد چکر لگایا. آپ نے فرمایا عبداللہ اعلان کر جنے تیرے بابے کو قرضہ لینا ہے. جابر اعلان کر جنے تیرے ابے کو قرضہ لینا ہے. آ جانے قرضہ لین والے. حضرت جابر فرماندے نے میرے بابے دا سارا قرضہ اتر گیا, میرے بابے دا سارا قرضہ ادا ہو گیا, میرے کھجوراں دی ڈھیری ہلے اسی طرح ہی باقی ہے. پھر اللہ دے پیغمبر دے نال ایک موقع تے سفر ہو رہا ہے. نبی پاک نے فرمایا جابر, اللہ دے پیغمبر نے فرمایا جابر جوان بندہ شادی بھی کیتی ہو یا نہیں؟ اللہ دے نبی میری شادی ہو گئی ہے. آپ نے فرمایا شادی کتھے کیتی ہو؟ اللہ دے محبوب پیغمبر فلاں عورت دے نال شادی کیتی ہے. آپ نے فرمایا عورت کماری ہے یا مطلقہ اور بیوہ عورت ہے؟ اللہ دے نبی جڑی عورت دے نال میں شادی کیتی ہے او بیوہ خاتون ہے, او بیوہ عورت ہے. نبی پاک نے فرمایا میرا یار جابر تو کسے کنواری لڑکی دے نال شادی کرے گا, بیوہ عورت نال شادی کیوں کیتی ہو؟ جوان ہے تینوں کسے نے جوان بیٹی دا رشتہ بھی تے دے دینا سی. حضرت جابر عرض کرن لگے اللہ دے نبی واقعی طور تے تہاڈی بات ٹھیک ہے, رشتیاں دی کوئی کمی نہیں سی, لیکن میری ایک مجبوری سی. آپ نے فرمایا جابر کیڑی مجبوری ہے؟ آکھن لگا اللہ دے نبی میرے بابا شہید ہو گئے, او دی شہادت تو بعد میری 9 بہناں یتیم ہو گئیاں نے. میرا دل کردا سی میں کسے کنواری لڑکی نال اگر شادی کراں میری بہناں دی تربیت کون کرے گا, میری بہناں نوں گھر دے کم کار کون سکھائے گا؟ میں اپنی بہناں دی خاطر اپنی جوانی دی خواہشات نوں قربان کیتا, میں اپنی بہناں دی خاطر اپنی خوشیاں نوں قربان کیتا, میں اپنی بہناں دی خاطر اپنی زندگی دی چاہتاں نوں قربان کیتا, میں اپنی بہناں دی خاطر اپنے حق قربان کیتے نے. اللہ دے پیغمبر نے فرمایا جابر کیوں؟ اللہ دے نبی میرا بابا مینوں وصیت کر کے گیا سی جابر میری وفات تو بعد اپنی بہناں دا خیال کری. ایک کتا باپ ظالم لوگ زندگی جی ساری جائیداد اپنے پتراں دے نال لوا دیندا,
دھیاں نو جائیداد تو محروم کر کے چلا جاندا ہے ساڈے معاشرے دا باپ کتنا ظالم تے پتھر دل نے لوگ دھیاں نو وراثت تو محروم کر کے چلا جاندا ہے دھیاں نو حصے تو محروم کر کے چلا جاندا ہے زندہ دھیاں نو مردہ لکھوا کے پٹواریاں نو رشوت دے کے محکمے دے افسران نو رشوت دے کے زندہ دھیاں نو مردہ لکھوا کے زندہ دھیاں نو وراثت تو محروم کر کے اے پتھر دل باپ چلا جاندا ہے نبی پاک نے جب حضرت جابر نے واقعہ سنایا آپ دی آنکھاں وچوں آنسو آ گئے نبی پاک نے اپنی اونٹنی اپنی سواری جابر نو تحفے دے دیتی ہے آپ نے فرمایا تو اپنی بہناں نال پیار کرنا تو اپنی بہناں نال دامن کرنا تو اپنی بہناں نال محبت کرنا میرے کولوں تحفہ لے کے جا اللہ دے نبی اس بندے نال خوش ہو جاندے نے لوگ جڑا اپنی بہناں نال پیار کرے اپنی بہناں نال محبت کرے اور جڑا بندہ وراثت دے اندر ہیر پھیر کرے وصیت دے اندر ہیر پھیر کرے اللہ دے نبی نے اس بندے دے بارے کیا ارشاد فرمایا لوگ دو حدیثاں سنو اور اپنی بات کو اختتام میں لے کے آؤں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگوں اللہ دی زمین تے کوئی بندہ ہوئے یا کوئی عورت ہوئے او بندہ یا عورت بطاعت اللہ 60 سنتاً اللہ پاک دی عبادت کرے اللہ دی فرمان برداری کرے کتنے سال 60 سنتاً 60 سال اللہ دی عبادت کرنے والا بندہ 60 سال اللہ دی تابعداری تے فرمان برداری کرنے والا پورے 60 سال کدی بھی اللہ دی نافرمانی نہیں کیتی کدی بھی اللہ پاک دی بغاوت نہیں کیتی کدی بھی اللہ پاک دے سامنے انہیں آکڑیاں نہیں گناہ نہیں کیتا اللہ دی نافرمانی نہیں کیتی 60 سال اللہ دی عبادت گزار دیتے اس بندے نے لیکن موت دا وقت قریب آیا ہے موت دے وقت دے اندر ایک وصیت ایسی کیتی ہے جڑی وصیت ٹھیک نہیں سی ایک وصیت ایسی کیتی ہے جڑی وصیت جائز نہیں سی ایک وصیت ایسی کیتی ہے جڑی وصیت دے اسلام اجازت نہیں سی دیندا یعنی کسے بیٹے نو حصہ زیادہ دیتا کسے نو تھوڑا دیتا کسے دھی نو حصے تو محروم کیتا کسے نو زیادہ دے دیتا کہ میرے نال محبت کردا رہے اے میرے نال پیار کردا رہے اینو میں زیادہ دیواں گا او میرے نال ساری زندگی لڑدا رہے تے نفرت کردا رہے اس پتر نے کدی میرے نیڑے نہیں لگا اونوں میں تھوڑا دیاں گا نبی پاک نے فرمایا 60 سال پورے اللہ دی عبادت کرنے والا بندہ سجدے کرنے والا بندہ رکوع کرنے والا بندہ قیام کرنے والا بندہ اللہ دی تابعداری تے فرمان برداری گزارنے والا بندہ مرن تو پہلے اپنی وصیت وچ ہیر پھیر کر گیا یا کوئی عورت مرن تو پہلے اپنی وصیت وچ ہیر پھیر کر گئی ہے نبی پاک نے فرمایا فتاجیب لہم النار حدیث کے الفاظ نے لوگوں نبی پاک نے فرمایا 7 سال دی عبادت نو اللہ ضائع کر کے اس بدبخت تے اپنی جہنم نو واجب کر دیندا ہے اللہ اس بندے تے یا اس عورت دے تے جہنم نو فرض کر دیندا ہے کیڑا بندہ یا کیڑی عورت جنے وصیت دے معاملے وچ ہیر پھیر کیتی ہے جنے وصیت دے معاملے وچ دو نمبری کیتی ہے اے وصیت دا معاملہ اتنا سنگین ہے لوگوں اتنا سخت ہے لوگوں حدیث سنو حدیث دے حوالے دا میں ذمہ دار ہوں نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو خبر دیتی گئی ہے اللہ دے پیغمبر فلاں بندہ جدا جنازہ تساں پڑھایا ہے انہوں مسلمانوں دے قبرستان وچ بھی تساں دفن کیتا ہے اللہ دے نبی انہیں اپنی موت تو پہلے وصیت دے معاملے وچ ہیر پھیر کیتی ہے وراثت دے معاملے وچ ہیر پھیر کیتی ہے مرن تو پہلے اے دے کولوں ٹوٹل 6 غلام سن انہیں سوچیا ہن میں تے مر چلا اے 6 غلام انہاں نو کیوں دے کے جاواں جنہاں میرے نال محبتاں تے پیار نہیں کیتے انہیں وراثت وچ ہیر پھیر کیتی ہے اللہ دے نبی 6 دے 6 غلام انہیں اللہ دے رستے وچ آزاد کر دیتے نے اللہ دے رستے وچ آزاد کر دیتے نے نبی پاک دا فرمان سنو لوگو آپ نے فرمایا مینوں پتہ چل جاندا انہیں وراثت تے وصیت دے معاملے وچ ہیر پھیر کیتی ہے آپ نے فرمایا میں دا جنازہ نہ پڑھاں گا دوسری بات نبی پاک نے کیا فرمائی ہے لوگو آپ نے فرمایا لو شہیدتہ قبل ان یدفنا اگر میں نے دفن کرنے تو پہلے اس گل دا پتہ چل جاندا انہیں وراثت تے وصیت دے معاملے تے ہیر پھیر کیتی ہے 2 نمبری کیتی ہے انہیں کسے نال زیادتی کیتی ہے نبی پاک نے فرمایا جے دفن کرنے تو پہلے پتہ چل جاندا لم یدفن فی مقابر المسلمین لم یدفن فی مقابر المسلمین نہ میں دا جنازہ پڑھدا تے نہ میں پڑھاندا نمبر 2 مینوں مسلماناں دے قبرستان وچ وی دفن نہ کرن دیندا مینوں مسلماناں دے قبرستان وچ وی نہ دفنان دیندا میں سوال کرنا تہاڈے کول لوگو کتنیاں وراثتاں دے اندر ہیرا پھیریاں کر چکے ہاں سی کتنیاں وصیتاں دے اندر ہیرا پھیریا
بیان کر چکیاں سی. پھر اللہ دے نبی نے تیسرا کام کیا کیتا؟ نبی پاک نے انہاں 6 دے 6 غلاماں نوں بلوایا. اللہ دے نبی نے بلوا کے نبی پاک نے انہاں دے 3 حصے کیتے. 3 حصے کر کے اللہ دے محبوب پیغمبر نے قرآن اندازی کیتی. قرآن اندازی کر کے 4 غلاماں نوں اللہ دے نبی نے وراثت تقسیم کر دیتا تے 2 غلاماں نوں اللہ دے نبی نے آزاد کر دیتا. وصیت بھی مکمل ہو گئی ہے تے وراثت بھی مکمل ہو گئی ہے. محترم سامعین کرام اے وصیت تے وراثت دے معاملے بڑے سنگین نے. اپنی اولاد نوں سب تو پہلے دین دی وصیت کر کے جاؤ, توحید سکھا کے جاؤ, اسلام سکھا کے جاؤ, اخلاق سکھا کے جاؤ, نماز سکھا کے جاؤ. دوسرے نمبر تے اپنی اولاد نوں قرضے دی وصیت کر کے جاؤ, تواڈے مرن تو بعد تواڈی اولاد قرضے ادا کرے. اور تیسرے نمبر تے اپنی اولاد نوں وصیت کر کے جاؤ میری موت تو بعد میری جائیداد اس طرح تقسیم کرنی ہے جویں اللہ پاک نے حصے قرآن کریم میں تقسیم کیتے. اون تقسیم ہیرا پھیری نہیں کرنی. ہیرا پھیری کرنے والا بندہ بڑا برباد ہو گیا. حضرت عمر رضی اللہ عنہ نے پتہ لگا ایک بندے دے بارے, او بندہ موت تو پہلے او دی جائیداد واوا سی, 4 بیویاں سن. جدوں انہوں پتہ لگا نا میں ہن مرن والا ہو گیا, ہن جواب سارے حکیماں طبیباں نے جواب دے دیتا. انہیں کی کیتا؟ انہیں آکھیا لو انہاں میریاں بڈیاں نے میریاں بیویاں نے جائیداد دا وارث بن جانا ہے, لہذا میں انہاں نوں طلاق دے دیواں تے انہاں نوں 1 روپیہ بھی نہیں ملنا میری جائیداد وچ. انہیں موت تو پہلے 4 بیویاں طلاق دے دی تھی. حضرت عمر نوں پتہ چلیا بھی انہیں کی کیتی ہے, وصیت کر دیتی ہے بھی میرے مرن تو بعد میریاں بیویاں نوں کوئی جائیداد نہ دے آ جائے کیونکہ میں طلاق دیتی جانا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اے ہیرا پھیری وراثت تو بچان لئی, وراثت بچان لئی کر رہے, جائیداد بچان لئی کر رہے. حضرت عمر گئے اودے کول سمجھایا انہوں انسان بن, انج کام نہ کر. اے کی کیتے؟ اللہ دا بندہ, اللہ دی فرما برداری تابعداری کر. اے وصیت انج دی نہیں کری. او نہ منیا, بڈھا سی بابا سی ضد کر انہیں نا نا. حضرت عمر نے بار بار انہیں کہا نا میں انج ہی کرنا. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا اچھا گل سن, جے تو اپنی یہ وصیت جڑی غلط وصیت کیتی ہے واپس نہ لئی, واپس نہ لئی, گل سن تیرے مرن تو بعد میں تینوں غسل بھی نہیں دین دینا تے کفن بھی نہیں دین دینا تے تیری میت نوں میں چکنا ہے تے چوک ٹنگ دینا, ٹنگ کے میں کوڑے مارنے نے تے بعد میں اگ لا دینی. وہ ڈر گیا. حضرت عمر جلالی طبیعت دے بندے نے تے انج کر دینا ہونا. ڈر کے انہیں فوری طور تے کی کیتا, انہیں آکھیا میں اپنی بیویاں نال رجوع کرنا, میں طلاق دے مسئلے واپس لینا. انہیں اپنی بیویاں نال رجوع کیتا, وراثت جا. اسی بھی اج انج کر رہے ہیں. 2 شادیاں کیتیاں, 2 شادیاں. پہلی اولاد نوں جائیداد تو محروم کرن لئی تے پہلی بیوی نوں جائیداد تو محروم کرن لئی طلاق دے دیتی ہے. طلاق تاکہ دوسری اولاد نو ملے ساری جائیداد, دوسری بیوی نو ملے ساری جائیداد. اے بدبختی جڑا کر گئے اے نہ سمجھے کہ اللہ پاک دی عدالت دے اندر اس بندے نو اللہ دی رحمت دی کوئی امید رکھے. جیڑا بندہ وراثت تے وصیت دے معاملے ہیر پھیر کر گئے, میرے بزرگوں اے بڑا سنگین معاملہ جے, یاد رکھیا جے. اللہ پاک دی عدالت دے اندر ایدیاں نیکیاں چک کے انہاں دے کھاتے, انہاں دے گناہ چک کے دے کھاتے دے اندر یہ نیکیاں کما کے بھی اللہ دی جہنم دا بالن بن چکا ہوئے. بچو اس معاملے تے پتر نو اینی دے دیا جی. آپ صلی اللہ علیہ وسلم نے وصیت دا سوکھا جا مسئلہ دسیا. وصیت ساری جائیداد دی کوئی بندہ نہیں کر سکتا. کی مطلب؟ میرے مرن تو بعد ساری جائیداد اللہ دے رستے تقسیم. اے جڑا بندہ وصیت کرے گا دی وصیت قبول کو نہیں. کی کر 3/4 حصے دی وصیت کر سکتا. 3/4 حصہ کیا ہے؟ 3 لاکھ مرن تو بعد دی ٹوٹل جائیداد ہے. قرضہ دین تو بعد سارے معاملے کرن تو بعد جڑی جائیداد بچدی ہے نا, او دا تیسرا حصہ اللہ دے رستے تقسیم کر دیو تے 2 حصے اولاد تے وارثاں تے بھراواں جو بھی انہوں نے والد ہے, بیوی ہے, کوئی بھی جو بھی انہوں نے مطلب ورثہ نے انہیں تقسیم کرتا. اگر ٹوٹل 9 لاکھ جائیداد سی تو 3 لاکھ اللہ دے رستے دے دو تے 6 لاکھ. اچھا انج بھی نہیں ہو سکتا, اے میرا حصہ ہے, اے میں اپنے حصے ہی چونا پتر نو ہی نہیں دیتی جانا. آپ نے فرمایا لا وصیت لوارث, وارث کے لیے کوئی وصیت نہیں ہے. کی مطلب؟ میرے موت تو بعد جنہیں میری جائیداد دا وارث بننا ہے او دے لئی میں وصیت کراں گا. اے وصیت حرام ہے, اس وصیت پہ عمل نہیں کیتا جائے گا. 2 وصیتاں حرام نے. کیڑی؟ ایک سارے مال دی وصیت کر دینا, یہ بھی کیا ہے؟ حرام ہے. کنی کی وصیت کر سکتے ہو؟ صرف تیسرے حصے دی. 2 حصے تقسیم ہون گے ورثہ تے تیسرا حصہ اللہ دے رستے دے سکدا ہے, کسے ہور نوں ورثہ نوں نہیں. تے دوسری وصیت کیڑی حرام ہے؟ میری موت تو بعد میرا پتر فلانا غریب ہے شدا جڑا میرے والا حصہ ہے نا انہاں کو
یہ انہوں دے دیا جی یا جڑے 3/4 حصے دی میں وصیت کر سکدا سا نا وصیت میں تیسرا حصہ تے میں اللہ دے راستے تقسیم کر سکدا او لہذا میں باہر نہیں دیندا کسی نوں اے میرے پتر نوں دے دیا جے یا فلانے میرے بھرا نوں دے دیا جے جنہیں وراثت دا حقدار بننا حقدار پھر سنو وراثت دا حقدار بننا انہوں دے دیا جے فلانے میرے عزیز نوں اس وصیت تے بھی عمل نہیں کیتا جائے گا کیونکہ ایسی وصیت کرنا بھی حرام ہے وصیت دے جو احکام و مسائل سن مختصر جے وقت پچھلے جمعے چ اج دے وقت جمعے چ میں تساں احباب دے سامنے پیش کیتے مزید بھی انشاءاللہ تواڈے کوئی سوال و جواب ہون گے تو جمعے تو بعد بھی کر سکدے ہو یا اگلے جمعے دے اندر پرچی لکھ کے بھی کر سکدے ہو اللہ کول دعا ہے اللہ سانو وصیت دے مسئلے سمجھ کے وصیت دے معاملات دے اوتے عمل کرن دی توفیق عطا فرمائے اج تو بعد جیدا قرضہ دینا دی وصیت لکھو پتراں نوں نیکی تقوی دی وصیت کرو تے 3/4 حصے دی وصیت جے کرنی ہے کرو جڑی وصیت 2 نمبری والی کیتی بیٹھے ہو معافی منگو تے وصیت واپس لوٹاؤ جے جائیداد کسی ہور دے نام لائی بیٹھے ہو تے او بھی واپس لو ایک اور مسئلہ زندگی جائیداد تقسیم ہو سکتی ہے زندگی وچ وراثت نہیں ہو سکتی ویسے تحفہ تن کوئی شے دینا چاہو تے جنی پتر نوں دینی اونی دھی نوں دینی اے نہیں کہ پتر نوں 2 حصے تے دھی نوں 1 حصہ پتر نوں پورا حصہ تے دھی نوں آدھا حصہ نہیں جدوں دنیا وچ اپنی زندگی تقسیم کرو گے کچھ تو پھر جتنا حصہ بیٹے نوں اتنا ہی حصہ بیٹی نوں اور جتنا حصہ ایک بیٹے نوں اتنا ہی حصہ دوسرے بیٹے نوں نبی پاک دا صحابی حضرت بشیر آیا نا آکھن لگے اللہ دے نبی میرا پتر نعمان ہے تے میں انہوں کچھ حصہ دینا چاہتا آپ نے فرمایا اور بھی تیری کو اولاد ہے آندھا لگا تیاں ہیں آپ نے فرمایا انہوں نے کچھ دیتا ہی کہنے لگا نہیں نبی علیہ السلام نے فرمایا میں ظلم دا گواہ نہیں بن سکتا جی میں اس پتر نوں دین لگا میں تیاں نوں دے جے دیویں گا تے گواہ بنا گا نہیں تے نہیں بننا اس وراثت دے چند مسائل سن جو میں تساں آپ دے سامنے بیان کیتے اللہ کول دعا ہے اللہ عمل کر دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ